Please subscribe this beautiful Islamic channel and press the bell icon button for latest tilawat, naat and nasheed videos. صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کمی درود و سلام میرا صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام میرا نیوائے اتنا عرض میرا نیوائے اتنا عرض میرا نیوائے اتنا عرض میرا مدینے ہوئے گزر جے تیرا مدینے ہوئے گزر جے تیرا تو لے کے روزے دے گرد پھیرا تو لے کے روزے دے گرد پھیرا کبھی درود و سلام میرا صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام میرا لے کے بوسا او جالیاں دا تو لے کے بوسا او جالیاں دا تو لے کے بوسا او جالیاں دا او جالیاں کرم والیاں دا او جالیاں کرم والیاں دا سوال کہہ کے سوالیاں دا سوال کہہ کے سوالیاں دا سوال کہہ کے سوالیاں دا کبھی درود و سلام میرا صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا
سب نے راستہ لیا مدینے دا سب نے راستہ لیا مدینے دا سب نے راستہ میں تئی رہ گیا ترسدا میں تئی رہ گیا ترسدا تو جا کے حضرت نو دس بسا تو جا کے حضرت نو دس بسا کبھی درود و سلام میرا سلام میرا صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام میرا سلام میرا صدقہ نبی دے نواسے آدھا صدقہ نبی دے نواسے آدھا کربلا دے او پیاسے آدھا کربلا دے او پیاسے آدھا دکھڑا سنا کے تو غم زدہ دا دکھڑا سنا کے تو غم زدہ دا کمی درود و سلام میرا سلام میرا صبا در مصطفیٰ تے جا کے صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام میرا سلام میرا ان التیا ریح صبا یوما الى ارض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم